شائقین حضرات، ہن میں جس شاعر نوں سٹیج تے دعوت دین لگا، کسے تعارف دے محتاج نہیں۔ بچے بچے دی زبان تے ہک لفظ، اج کل پورے پنجاب دے وچ کوئی سوشل میڈیا دا سٹوری ویکھو تاں اوہدے اتے اوہ لفظ چل رہیا ہے، سٹیٹس ویکھو تاں اوہ لفظ چل رہیا ہے، فیس بک، یوٹیوب، ہک لفظ تساں وی سنیا ہوسی کہ ساڈا لیول ہی نہیں۔ تہاڈی زوردار تالیاں دی گونج وچ تشریف لے آندے ہن پراؤڈ آف خوشاب، حاجی محمد ایاد بھٹی صاحب دے کامیاب شاگرد جناب ملک طاہر محمود اعوان المعروف بھکھی آلا۔ زوردار تاڑی ہونی چاہیے جی۔ طاہر بھائی بسم اللہ۔ ملک طاہر محمود اعوان بھکھی، وادی سون سکیسر، ضلع خوشاب۔ جناب دا اج کل سوشل میڈیا تے ٹاپ ٹرینڈ ڈوہڑا۔ سامعین محترم، کہ ساڈی اپنی زندگی ہے، سان علم ہے، سان مشورے دے نہیں ہنج ٹرنا اے۔ ہر قدم تے طاہر کھڑا کاسن دشمن نوں کر کے رنج ٹرنا اے۔ او ساڈا لیول ہی نہیں، پچھ لگ بنیے، تیڈی مرضی ہے ٹر توں جنج ٹرنا اے۔ ساڈے ہتھاں وچ نکا وڈا توں ہویا ایں، اج سان سمجھینا اے کنج ٹرنا اے۔ طاہر بھائی بسم اللہ۔ ملک طاہر محمود اعوان، رئیس اعظم بھکھی، وادی سون سکیسر، ضلع خوشاب۔ بڑی مہربانی جناب بھائی وحید بدن آف ترابی، حوصلہ افزائی دے بے انتہا شکر گزار۔ بڑی مہربانی جناب بھائی شیراز آف ترابی، حوصلہ افزائی دے بے انتہا ممنون جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا محفل مشاعرہ بسلسلہ شادی خانہ آبادی، ملک وقاص المعروف کاشی، آرگنائزر میرے بھائی عثمان حمڑ صاحب اور بانی مشاعرہ ملک مظہر درابی، ہال آف اسلام آباد۔ مشاعرہ کافی تسی سن چکے ہو۔ دو شاعر پچھے رہ گئے، سینئر شعراء۔ اعلیٰ ظرفی دا ثبوت دینا، بالکل بلا تمہید میں اپنی حاضری دا آغاز کریساں۔ تمام سینئر جونیئر شعراء توں اجازت چاہندے ہوئے، استاد امیر سلطان صاحب، بھائی بالی صاحب، رستم جایا صاحب، بھائی طلال ڈار۔ ڈار بھائی، میں بڑیاں سنا گئے، توجہ میں ڈر رکھنی۔ ڈار، گلاں سچیاں تے کھریاں ہوسن، ذرا جاگ کے باہنے۔ ہک بندہ ہے نا، او کدے بس تے نہیں آ چڑھا، جویں درابی کدے مشاعرہ نہیں ہویا، ایدے وی نواں کم ہویا نا۔ اس بس ویکھی نہیں، پرانے دور دی گل ہے، بساں وی کوئی کم چلنیاں ہیاں۔ او کدے بس تے سفر ہی نہ کیتا۔ ہک دہاڑے ویسے پیدل ٹردا ویندا نا، بس رکی، اوہدے کوئی بیلی وچ بیٹھے ہوئے ہے۔ انہاں آکھیا، بھئی یارا بس تے چڑھو۔ اس آکھیا، میں کدے بس تے چڑھے ہی نہ۔ انہاں بہرحال اساں زورے نال چا چو کے بساں چ وگا دتا۔ ڈرائیور توں پچھے جیہڑی سیٹ ہوندی نا، اس تے بہہ گیا۔ او جناب، جلے ڈرائیور بس بھجائی نا، تو اساں بہوں سواد ہے، اس آکھیا، واہ جی واہ، انجے وطنے زندگی گزرے نے، سواد تاں ہے آ۔ او بس جلے سپیڈ ہو گئی، اگیرے وائیں کے نا، بساں دا ٹائی راڈ ترٹ گیا۔ ٹائی راڈ ترٹا جناب، اس بڑی کوشش کیتی ڈرائیور، لیکن کوئی نہ، سائیڈاں تے ککر ہے، بس میں سدھی ککراں لگی، او چوی کے بندہ جناب سدھا سکرین وچ وائیں لگا۔ کوئی زخمی وی گیا۔ ڈرائیور پچھیا، سنا کے حال اے؟ اس آکھیا، حالاں چھوڑ، اے دس بھئی جتھے ککر نہیں ہونے، اتھے کیویں رکے نے؟ ہک وار سارے رلا کے تاڑی مارو۔ ربیع الاول دا مہینہ چل رہیا، اس حوالے نال ہک شعر، بھائی بالی صاحب۔ دیسی جرات کریم مالک، اے کوڑ سچ میں نتار دیساں۔ دیسی جرات کریم مالک، اے کوڑ سچ میں نتار دیساں۔ لوڑ پئی تاں میں جان اپنی نبی دی جتیاں توں وار دیساں۔ واہ واہ۔ اور میں طاہر مسلم تے کلمہ گو آں، اے فرض اے میرا، میں حلفاً آہداں۔ نبی دی حرمت تے جیہڑا کتا جتھے وی بھونکا میں مار دیساں۔ واہ واہ، کیا بات ہے۔ جیہڑے ذات نوں مندے ہو تاں تاڑی مار چھوڑو۔ تساں بول کے داد دیونی۔ مشاعرہ، شاعری لکھنا اک فن ہے، پڑھنا بھی اک فن ہے، لیکن شاعری سننا بھی اک فن ہے۔ ٹھیک ہے جی۔ ہن تساں دے میں تہاڈے حوالے نال ہک تشبیہ دے دینا بھئی، ایداں دی دنیا تسی آہدے ہو نا بھئی جلسہ ویکھنا بھی فن ہے تے جلسہ سناونا بھی فن ہے، او سنایا بھی کہیں کوں نہیں ویندا۔ انج یار سننا بھی فن ہے، تسی سنسو۔ میں تہاڈا مزاج ویکھساں، اس توں بعد میڈا دعویٰ بھئی میں کوئی پرانا دوہڑا ہی نہ پڑھساں، جے اگر تساں سننے والے بن گئے ہو تاں۔ جے نہ بنے ہو تاں بعد۔ درابی آلیو، ہک دفعہ بھکھی والے دے ناں تے زوردار تاڑی ہونی چاہیدی ہے۔ اور جیہڑے اج کل ساڈے ملک دے حالات ہن، ہاں تاں سارے ہی اسی مسلمان، لیکن جیہڑے حالات ہن تہاڈے سامنے۔ بھائی بالی صاحب، کسے وی مسلم نوں کیہڑی بھل اے، پیا زمانے تے ہوندا جو اے۔ واہ واہ۔ عجیب منظر تے خوف دہشت، مذہب دی آڑ اچ عجب دھرو اے۔ شہید آکھاں یا مردہ آکھاں، سوچ طاہر جوابی ہو گئی۔ مریون آلا وی کلمہ گو اے تے مارن آلا وی کلمہ گو اے۔ واہ واہ، کیا بات ہے، بھکھی والے، زندگی دراز ہووی۔ بہت شکریہ جی۔ بسم اللہ، میں نوکر، بھائی بالی صاحب دا حکم۔ کسے وی مسلم نوں کیہڑی بھل اے، پیا زمانے تے ہوندا جو اے۔ عجیب منظر تے خوف دہشت، مذہب دی آڑ اچ عجب دھرو اے۔ شہید آکھاں یا مردہ آکھاں، سوچ طاہر جوابی ہو گئی۔ واہ واہ۔ مریون آلا وی کلمہ گو اے تے مارن آلا وی کلمہ گو اے۔ واہ واہ، کیا بات ہے۔ بہت شکریہ۔ توجہ میڈے رکھنی۔ بھائی عثمان ہمبڑ صاحب، بھائی رستم جایا صاحب، پچھلے دن ملاقات ہوئی بھائی استاد امیر سلطان صاحب نال، انہاں ہک گل کیتی، مینوں بڑی پسند آئی۔ میں او جناب سناؤں۔ انہاں گل کیتی بھئی چار شخصیتاں، چار بندے ایسے نیں جنہاں دا مقصد تقریباً رلا ملا کے آنو تاں ہک ہی بننا۔ ٹھیک ہے، بھائی رستم جایا صاحب، توجہ کرائے۔ انہاں اتھے گل کیتی کہ خطیب، حبیب اور طبیب، ادیب، ایہہ چارے، ادیباں دا بھی کم ہے چنگی راہ تے لاونا، حبیباں دا بھی کم ہے دوستاں دا بھی چنگے راہ تے لاونا، خطیباں دا بھی کم ہے اور طبیباں دا بھی۔ میں تھوڑا جناب دی نظر تہاڈی گل تے کہ جیہڑے خود بے راہ ہن، کے دسنا ہے سدھا راہ بے عمل خطیباں۔ واہ واہ۔ جیہڑے خود بے راہ ہن، کے دسنا ہے سدھا راہ بے عمل خطیباں۔ پئے گردے کڈھ کے آپ وچیندے نیں، کے لاونی ہے ملہم طبیباں۔ واہ واہ۔ اور جایا صاحب، اکا ادب دا معیار گرا سٹیا ہے انہاں ناں دیاں طاہر ادیباں۔ گھروں سد کے جیہڑے یار مراون، کے رکھنی ہے لاج حبیباں۔ واہ واہ، کیا بات ہے، زوردار تاڑی ہونی چاہیدی اے۔ زندگی دراز بھکھی آلیا، کیا بات ہے۔ ملک امیر سلطان اعوان، پچھالا حوصلہ افزائی دے بے انتہا شکر گزار۔ بہت شکریہ۔ بڑی مہربانی۔ اور دوہڑا۔ قاضی ثاقب عطار صاحب، مہربانی۔ دوہڑا بھائی مظہر صاحب کہ ڈھنگی چمڑیاں وزن کھڑی ویندے نیں، سدا وس اچ رہنا چاہیدا اے۔ سدھے بندے دا جیون طاہر محال اے، اڑ پھس اچ رہنا چاہیدا اے۔ اور کریں کیوں کوئی مرضی، نہ جی نہ، پچھ دس اچ رہنا چاہیدا اے۔ بس اپنے آپ اچ مست ہو کے پوری چس اچ رہنا چاہیدا اے۔ پوری چس اچ رہنا چاہیدا۔ بھائی احسن عطار صاحب، ہک لگدے نوں آکھیا با، توں طاہر چاہنے میں صرف تیرا، سداواں بیلی دماغ ٹھیک ہے۔ توں طاہر چاہنے میں صرف تیرا، سداواں بیلی دماغ ٹھیک ہے۔ مگروں بن کے میں ٹردا وتاں، پچھاواں بیلی دماغ ٹھیک ہے۔ توں پیارا ڈھیر ہے، حیا وی بہوں ہے، پر ایہہ نہ سمجھیں غلام تیڈا جہان سارا میں سٹ کے تینوں بناواں بیلی دماغ ٹھیک ہے۔ واہ واہ، زوردار تاڑی ہونی چاہیدی اے یار۔ جتنا زور میں لایا سی نا، اتنا تسی لا چھوڑو، بڑا کم چل ویسی۔ بہت شکریہ۔ ہک ہور شعر، بھائی ساڈے سجناں نوں توں سدھینے، جے وڈھ نہ چھوڑاں تاں مڑ چا آکھیں۔ ہائے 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 ہائے۔ جایا صاحب، ساڈے سجناں نوں توں سدھینا اے، جے وڈھ نہ چھوڑاں تاں مڑ چا آکھیں۔ ساری ترٹ بھن تے گڈھ اے سارے، جے گڈھ نہ چھوڑاں تاں مڑ چا آکھیں۔ واہ واہ۔ میں طاہر تیں جیہے ہزاراں ویکھن، خدا تے میرا یقین بہوں اے۔ اے تیری نیت دے کول ولا کے جے کڈھ نہ چھوڑاں تاں مڑ چا آکھیں۔ واہ واہ، کیا بات ہے، بھکھی والے، زندگی دراز۔ بہت شکریہ۔ اور ہک شعر نا اج دی محفل دے دولہا واسطے، شاعر سارے آئے ہن لیکن دولہا واسطے کوئی خصوصی دوہڑا نہیں پڑھیا گیا۔ بھائی وقاص المعروف کاشی بھائی جان کہ اللہ اللہ حسن جمال سلامت رکھیں، میں طاہر دا سکن تے دل اے۔ واہ واہ۔ ترابی آلیاں توجہ کرنی۔ اللہ حسن جمال سلامت رکھیں، میں تیڈا سکن تے دل اے، اے تیڈے سوہنے بوت نخریلے دا اج فوٹو چھکن تے دل اے۔ اور کاشی بھائی کرے نہیں محسوس تاں تیڈے دل اچ اج لحظہ ٹکن تے دل اے۔ او تیری اکھ دیاں سجن کناریاں تے اج بہوں کجھ لکھن تے دل اے۔ زوردار تاڑی ہونی چاہیے یار۔ بہت شکریہ بھائی وقاص کاشی صاحب، بھائی مظہر، بہت شکریہ بھائی جان، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بھائی عثمان امر صاحب آف درابی، اور ہک لگدے نوں آکھیا، بہت شکریہ، کہ ہک قطعہ سننا بالکل نواں، 0 میٹر پیٹی بند، پہلی واری پڑھن لگا۔ بھائی رستم جایا طلال ڈار، شعراء حضرات، کہ نہ اج تائیں میں کم ظرف بیلی بنائے ہن، نہ پائے ہن میں پیسے دے پیراں نوں جپھے۔ واہ واہ۔ نہ اج تائیں میں کم ظرف بیلی بنائے ہن، نہ پائے ہن میں پیسے دے پیراں نوں جپھے۔ شریکاں جدن وی میں تے وار کیتا ہے، میں ہاں دے کے گھتن چا تیراں نوں جپھے۔ واہ واہ۔ اظہر جابے آلیا، تیرا ولدا دیواں میری اپنی لا دے۔ ہائے ہائے۔ طلال ڈار، تیرا ولدا دیواں، تیرا ولدا دیواں میری اپنی لا دے۔ تیرے لئی میں بس صرف اتنا آکھیساں، او بزرگاں دی گل اج تاں سچ ہو گئی ہے، جو ذاتی دی کرلی شتیراں نوں جپھے۔ واہ واہ، زوردار تاڑی ہونی چاہیے درابی آلیا یار۔ بہت شکریہ۔ اور دوہڑا، ہک بالکل نواں دوہڑا بھائی، متاں، بھائی شہزاد اقبال، متاں سمجھیں نکڑ کے مر گیا ہوسی، اس گل دا قطعاً نہ غم کر۔ ہائے ہائے۔ ہک لگدے نوں آکھیا بھائی، متاں سمجھیں، نواں دوہڑا، متاں سمجھیں نکڑ کے مر گیا ہوسی، اس گل دا قطعاً نہ غم کر۔ او میں تاں شکر دے کلمے پڑھدا وتناں، میڈے کان نہ اکھ پر نم کر۔ واہ واہ۔ اور ہتھیں کر کے قتل تعلق دا، ہن تیر پیا ماتم کر۔ او مینوں تیرے جیہے روز 18 ملدن، پر امن چبلوٹا کم کر۔ واہ واہ، کیا بات ہے۔ بہت شکریہ۔ واہ۔ اور بھائی جان ہک لگدے نوں آکھیا، میں پڑھاں جی؟ ٹھیک ہے۔ بالکل نواں دوہڑا، توجہ کرنی۔ بھائی عثمان امر، نعمان امر، بھائی احسن حتار، ملک ساجد آف تلہ گنگ، بھائی طلال ڈار، بھائی بد نسلے، بد نسلے رجاں تے لگدیاں نوں مڑ مارن تھاں لگ پوندن۔ واہ واہ۔ انج ہوندا نا، لگدے بعض اوقات ایسے وی ہن، جنہاں کول چار چھلو جیباں چ آون تاں بندیاں بندہ نہیں سمجھیندے۔ بد نسلے رجن تے لگدیاں نوں مڑ مارن تھاں لگ پوندن۔ اے دولت دی پھٹ اچ سنگت دیاں مڑ کپن او لاں لگ پوندن۔ جابے آلیا، کم ظرف اوقات چوں باہر ہو کے سکے بلکن جاں لگ پوندن۔ اے پوے بھکھ جداں تیر کمینیاں نوں مڑ گنن گراں لگ پوندن۔ واہ واہ، کیا بات ہے۔ شعراء حضرات، میڈی من گل دا مینے، جھالو دے نہ رالو کوڑے، بھل تے تھے او ٹل چڑھیسن کل میڈے دل جانیاں۔ واہ واہ، واہ واہ۔ یارا، میڈی محنت ویکھنی، ہکی شعر اچ نا چار ہی قافیے ہونے، میں ہکی شعر اچ 24 قافیے لائے۔ ٹھیک ہے، توجہ کرنی۔ میڈی من گل نہ مینے، جھل دے نہ رل کوڑے، بھل تے تھے او ٹل چڑھیسن کل میڈے دل جانیاں۔ واہ واہ۔ تینوں اے بھل پیسن مول وے، نہ ڈول نہ کملا ہول، حیاتی گول تے ویسے رول، نہ دے قربانیاں۔ واہ واہ۔ جازی بھائی، نہ قدموں تھڑ ڈار، نہ قدموں تھڑ، نہ سل تے بھڑ، نہ پٹھا گیڑے وے، تڑ بیڑے جھیڑے جھڑ رکھی کر کیڑ، توں کر مہربانیاں۔ ہکی جا ٹک طاہر دا ہک نویں نت سک، نہ چھکاں چھک دیہاڑے دے کونی زندگانیاں۔ واہ واہ، کیا بات ہے، زوردار تاڑی ہونی چاہیے یار۔ اور دوہڑا، ہک فرمائش، اے غائب ہو گئی جی، انشاءاللہ تو ہک واری بات آ کے کڈھے نہ۔ بہت شکریہ۔ اور ہک بالکل نواں دوہڑا سامنے آ گیا، توجہ کرنی۔ تیرا ڈار، تیرا نواں نواں خون ہے، جوش وکھا لے۔ ہاں ہاں۔ تیرا نواں نواں خون ہے، جوش وکھا لے، اساں اے گاہ گاہ کے ڈٹھے نے۔ ہاں ہاں۔ تیرا نواں نواں خون ہے، جوش وکھا لے، اساں اے گاہ گاہ کے ڈٹھے نے۔ اے جیہڑے تین ودے تھاپڑے طاہر مریندے نے، ہر پیڑی ڈھاہ کے ڈٹھے نے۔ واہ واہ۔ اور ملک صاحب، دھنگی چمڑ کھلوندے کئی واری، اساں مگروں لاہ کے ڈٹھے نے۔ او ہیا بھل احسان میدان مریسن، اساں کئی واری واہ کے ڈٹھے۔ واہ واہ، کیا بات ہے، زوردار تاڑی ہونی چاہیے۔ واہ، بھائی دا حکم۔ ملک سمیع اعوان دھدڑ وادی سون، ملک شانی آف اقبال، لائے دشمناں ٹیلے پھوڑن دے، اکھاں ہور نبیڑ کے ویکھن۔ واہ واہ۔ ہے میرا سجن تے میرا ہی راہسی، جھیڑا بے شک جھیڑ کے ویکھن۔ اور ہن سائی دا ککھ، میرے ساہ دی چادر، ہک وار ادھیڑ کے ویکھن۔ اور پیا۔ جتنا میں زور لائی کھڑا، بولو سہی۔ انشاءاللہ سب بڑے دوہڑے نویں پئے ہوئے۔ میں 2 مہینے نواں پڑھا ہی کوئی نہیں۔ تسی سننے والے بنو، میں بانگاں تائیں قسم نویں دوہڑے سناں۔ سر رلا کے تاڑی مارو۔ جی جی۔ بھائی دی اک فرمائش ہے۔ ساڈے بھائی نوید عباس، رم جھم سٹوڈیو دے پروپرائٹر۔ اے زمانے دے ٹھگواں دا سردار سن کون، کیہڑا کتھے کیسے جیسے نہ دس۔ واہ واہ۔ اے توں تاں تے یوں یا کدائیں اور کر، مینوں یہ وہ دیس ہے تے ویسے نہ دس۔ مینوں طاہر حلالی تے نسلی سجن، نالے عزت تے شہرت خدا دتی اے۔ او میری جتی دی نتھن برابر وی نہیں، مینوں گڈیاں تے رقبے تے پیسے نہ دس۔ واہ واہ، کیا بات ہے۔ بالکل نواں دوہڑا بھائی رستم جائے صاحب جی کرن۔ میں کراں۔ چوہدری افتخار ربال صاحب آفیسر، تساں بناونی ویڈیو؟ اچھا ٹھیک، میں کہیا تسی کوئی اپنا وکھرا چاہیے۔ چوہدری افتخار ربال صاحب، پنجاب پولیس، ضلع چکوال، جناب دا حکم ہک شعر دا کہ کھوبھے بنن تاں پیچ وکھی ویندن، تڈ ہوندی ہے بخت دے ڈنگ تائیں۔ جیڈے جگرے طاہر بیشک پئے ہوون، ہوندے مان حلالی سانگ تائیں۔ اور اس دور وچ کوئی نہیں کاڑھ کڈھیندا ازمائش دی آخری جنگ تائیں۔ ربال صاحب، سٹاں لگن تاں چنگے چنگے راٹھاں دے، کرلاٹ سنیندن جھنگ تائیں۔ کرلاٹ سنیندن جھنگ تائیں، واہ واہ۔ مشاہد تارڑ ہال۔ جی میرے محترم مشاہد تارڑ صاحب، ہال آف سپین، جناب دا حکم ہک دوہڑے دا کہ ساڈی اپنی زندگی ہے، سانوں علم ہے۔ ہاں ہاں۔ سانوں مشورے دے نہیں کنج ٹرنا ہے۔ ہر قدم تے طاہر کھڑا کاویں، دشمن نوں کر کے رنج ٹرنا ہے۔ اور ساڈا لیول ہی نہیں، او ساڈا لیول ہی نہیں پچھ لگ بنیے۔ واہ واہ، کیا بات ہے۔ تیری مرضی ہے ٹر تیں جنج ٹرنا ہے۔ او ساڈے ہتھاں وچ نکا وڈا توں ہویا، توں سانوں سمجھانا انج ٹرنا ہے۔ زوردار تاڑی ہونی چاہیے یار۔ ساڈے ہتھاں وچ نکا وڈا توں ہویا، اج سانوں سمجھاندا ہے کنج ٹرنا ہے۔ واہ۔ ملک وارث صاحب، ملک وارث صاحب آف چٹہ وادی سون، ہال ڈیوٹی راولپنڈی، بالکل نواں دوہڑا۔ اے نواں پڑھن ہی نہیں پئے دیندے، فرمائش نا۔ امیر سلطان صاحب، بھائی رستم جایا گلاں۔ ہک لگدی نوں آکھیا، بھائی طلال ڈار، نہیں ہن توں تیار رہنا، موبائل نہیں کرنا۔ جی ہاں۔ گلاں وائے توں باہلیاں کرن توں پہلے تک اپنا وزن وجود اے۔ گلاں وائے توں باہلیاں کرن توں پہلے تک اپنا وزن وجود اے۔ او توں سانوں ودا کملیا جگرے دسدا ایں، ساڈا اپنا جگر بارود اے۔ واہ واہ۔ اور ملک صاحب، گنگا وال میں طاہر دا کر نہیں سکدا، ساڈے نال ہر سجن موجود اے۔ او توں 10 واری جم کے وت لگا، تیری ہر کوشش بے سود اے۔ واہ واہ، کیا بات ہے۔ بہت شکریہ۔ ویکھو، جی جی۔ اچھا، 1 منٹ۔ جی ٹھیک، میں بالکل، جی سر۔ جی۔ میں او بھی سناساں۔ چوہدری انیب رضا آف ڈھوک سیال، چوہدری انیب رضا آف ڈھوک سیال جناب دا حکم کہ سدھی نیت دا اجر ہمیشہ ڈھیندا ہے، اچا بول نہ قطعاً بولیوے۔ ملک صاحب، سدھی نیت دا اجر ہمیشہ ڈھیندا ہے، اچا بول نہ قطعاً بولیوے۔ بس اپنے راہ تے ٹردے وتیے، بھاویں جو دا جو پیا تھیوے۔ اور ہک قول سیانیاں بندیاں دا سدا ذہن اچ قائم رکھیوے، بندہ کہیں دے متھے نال بھڑ نہیں سکدا، اللہ پاک توں طاہر منگیوے۔ واہ واہ، کیا بات ہے۔ اور دوہڑے دا حکم قاضی ثاقب آف اتار، قاضی اسد آف اتار، شفقت مٹھا آف گوجر خان، ارفاق دکھی آف سکھر، کہ ہئی شوق جے بہوں بر میچن دا، مڑ سجن وقار بلند کر۔ پہلے اپنی آپ سیاپ کرا، گل پار اروار بلند کر۔ وانگوں طاہر دے اپنے موڈھیاں نا، سنگی نسلی چار بلند کر۔ اے ساڈے نال مقابلے بعد دی گل اے، پہلے اپنا معیار بلند کر۔ واہ واہ، کیا بات ہے، بہت مہربانی۔ ملک جناب ثاقب لمبڑ صاحب، بھائی عاتق آتی چینجی، وقاص شیخ صاحب، بلمار علی حمزہ بھائی دا حکم، سارے بھراواں دا حکم، ہک دوہڑا کہ رٹھے وتو، رٹھے وتو۔ توں اسیں طاہر ہن پور باشاں، کیوں منت کریندے ودیے۔ اے ساڈا سر پھریا اے جیہڑا تیں جیہے نوں ہر روز سدھیندے ودیے۔ ہائے ہائے۔ اور کھلی چھوٹ اے سادھروں چھیڑ چا لاہندے، اسیں کیوں ہٹکیندے ودیے۔ او بھلا ساڈے کوئی چکی تلے ہتھ آیا وطنا، جو نت پیر نپیندے ودیے۔ واہ واہ، کیا بات ہے۔ دوہڑے دا حکم جی۔ اوہدا نہیں پڑھی سکدا۔ میرے محترم، بڑا پیارا بھرا فوجی انصر آف سدھر ساڈے کول موجود۔ سدھر آلیا، تیتھے تیتھے وقت ہویا رج کے دے لے، او تڈاں بختاں دے تکڑے تے۔ پیا مار کہاڑیاں ظلم دیاں، مجبور دے دل کملے تے۔ بھائی وحید ودھن، دھوکا آپ نوں آپ توں دیندے رہے آں، کیہڑا دوش اے طاہر کسے تے۔ آ جیہڑے منہ نوں ویکھن کانا سکدا، نہ یا مارنی چاٹ اسے تے۔ واہ واہ، کیا بات ہے۔ دوہڑے دا حکم، ملک وارث وادیٔ سون چٹا، ملک عابد اعوان وادیٔ سون، معروف اناؤنسر بھائی طاہر اعوان بدر، ہال ڈیوٹی راولپنڈی۔ کہ توں جو چن چسکے لاؤں سریاں دا، چساں پوریاں چا نوں آیا۔ اے جیہڑا بھوت سوار آیا ذہن اتے، میڈا سجن لہا نوں آیا۔ اور تلی نہ یا پئی لگدی طاہر دا چن، گل ہار پوا نوں آیا۔ ساڈے پنے ہوئے ٹکر پسند نوں آئے، اتوں چوریاں کھا نوں آیا۔ واہ واہ، کیا بات ہے۔ بہت شکریہ۔ اور تینوں ڈٹھیاں سکھ دا ساہ آندا اے۔ بھائی وقاص المعروف کاشی دولہا بھائی، تینوں ڈٹھیاں سکھ دا ساہ آندا اے، تیری دید دا جام ہی ہور اے۔ ادھمی نت ملاقات دی چس اپنی، رلے گزری شام ہی ہور اے۔ عثمان مڑ تیرا رسن منیون ہاسے کھیڈاں، اے شغل تمام ہی ہور اے۔ سنگی طاہر کروڑ جہان تے سہی، تیرا سجن مقام ہی ہور اے۔ واہ واہ، کیا بات ہے۔ تے چٹاں وی ہن بہوں بن گئیاں، سمجھ نہیں کوئی پیا۔ کوئی نہیں، رلائی ملائی آؤ۔ جی ہاں جی۔ جی ٹھیک۔ او سامنے نہ بھی بیٹھا ہوئے تو تیرا حکم آ گیا تو اس وقت۔ بھائی شاہ زیب بھائی دی نذر دوہڑا، بھائی عثمان حمید صاحب، کہ دل آہدا اے، شاہ زیب بھائی، دل آہدا اے دینہہ تے راتی دا ہر پہر کھلو کے ویکھے۔ واہ واہ۔ لکھاں انج دی غزل جناب اتے ہر بحر کھلو کے ویکھے۔ اور رک جاون پنج دے پنج دریا، ہر لہر کھلو کے ویکھے۔ اے ٹرے طاہر دے ہتھ اچ ہتھ پا کے پورا شہر کھلو کے ویکھے۔ واہ واہ، کیا بات ہے۔ اور بھائی طلال ڈار دا حکم، بالکل نواں شعر۔ بھائی طلال ڈار صاحب دا حکم، ہک لگدی نوں آکھیا، با جیہڑے اج کل سیدھی توں وطنا اے، بھن تیر نہ چھوڑاں تاں آکھیں۔ رستم جایا صاحب، بھائی طلال ڈار، جیہڑے اج کل سیدھی توں وطنا اے، بھن تیر نہ چھوڑاں تاں آکھیں۔ اے تیرے خواباں دی کر الٹی میں تدبیر نہ چھوڑاں تاں آکھیں۔ واہ واہ۔ اور میں خون دے تیریاں اکھیاں چوں کڈھ نیر نہ چھوڑاں تاں آکھیں۔ آ توں طاہر دے یار نوں ٹچ تاں کر، تینوں چیر نہ چھوڑاں تاں آکھیں۔ واہ واہ، زوردار تاڑی ہونی چاہیے یار۔ اس وارڈ والے لگدا سہ گئے ہو۔ ڈوڈو۔ اتھے تسی ڈوڈو بھائی جان، لگدی لائن اوکھی پوری دس۔ لگ گئی۔ بڑی مہربانی جناب ملک احسن، رئیس اعظم آف اتار، قاضی ثاقب اتار صاحب، بہت مہربانی، حوصلہ افزائی دے بے انتہا شکر گزار۔ بڑی مہربانی جناب ملک عثمان حمڑ آف درابی، ملک وقاص المعروف کاشی فخر درابی، بہت مہربانی، بہت مہربانی جناب فوجی انصر محمود، رئیس اعظم آف سدھر، حوصلہ افزائی دے بے انتہا شکر گزار۔ بھائی وحید ودن صاحب، بہت مہربانی، بڑی مہربانی جناب ملک شیراز آف درابی، حوصلہ افزائی دے بے انتہا شکر گزار جی۔ یاد تو ہور پڑھ۔ ملک عمیر حیات آف کراچی، پکا یارانہ ملک مظہر آف درابی۔ بندہ، نواں دوہڑا ہے، بندہ نیچ ہمیشہ ہر جا تے رہندا لج تے پت نوں کوہندا ہے۔ واہ واہ۔ جایا صاحب، بندہ نیچ ہمیشہ ہر جا تے رہندا لج تے پت نوں کوہندا ہے۔ رکھ بندیاں دا، مٹھ جبھڑا بن کے موندا اے۔ اور ملک صاحب، بد نسلا طاہر کڈائیں وی بھیڑ اچ گدا سارے دھوونے دھوندا اے۔ دس ویندن وسب تے غیرتاں دے، کیہڑا متھے تے لکھیا ہویا ہوندا اے۔ واہ واہ، کیا بات ہے۔ اور ہر پڑ اچ ملک جبران آف درابی، ملک مظہر آف درابی، آل آف اسلام آباد۔ میرا چن پیا جان کے کچھڑو ڈھاندا ایں، ترٹی کمر تاں مڑ پچھتائیں نہیں۔ ان بھاندے بول شریکاں دے، ون جرموں مگر وگائیں نہیں۔ اور ملک صاحب، بھارے ہر دے اللہ سائیں چا لیندا اے، بھارے ہر دے اللہ سائیں چا لیندا اے، اس گل دا بھرم ونجائیں نہیں۔ آ جیہڑے طاہر دے نوکر ہی نہیں ڈھکدے، اللہ واسطے نال ٹرائیں نہیں۔ واہ واہ، کیا بات ہے۔ ملک اسد آف سدھر ہال، ساؤتھ کوریا۔ دس ویندن راٹھ گھگوٹیاں چوں نروار پکھنڈ نہیں راہندے۔ بد نسلے کدن سکون دے سوندن، تل جے تائیں ونڈ نہیں راہندے۔ اور سچ بنن تاں پڑ وچ طاہر ازمایا اے، کدے ثابت بھنڈ نہیں راہندے۔ ہک دو ونج بچدن موڈھیاں نال کنڈ، مگر ترنڈ نہیں راہندے۔ اور دوہڑا، دوہڑے والی چٹ ونجا وی پوے، ناواں والی ونجا پئی تے رولا۔ ہک دوہڑا بھائی جان ساڈے محترم ملک بھائی مزمل عباس صاحب آف بھرپر، بھائی محمد علی صاحب، بھائی دی نذر کہ اس دور اچ وقت نبھاون لئی، بھائی علی، بھائی حمزہ صاحب، اس دور اچ وقت نبھاون لئی کئی گر ازماونے پوندن۔ واہ واہ۔ ملک صاحب، کدے چائے ہوئے سٹنے پے ویندن، کدے سٹے ہوئے چاونے پوندن۔ اور جھنڈے لا کے طاہر وفاواں دے سرعام تکاونے پوندن۔ اے جداں بیر جھنایاں نہیں ڈھاندے، وٹے مار کے ڈھاونے پوندے۔ چار دوہڑے پڑھ کے تے میں اجازت، بالکل آخری۔ ہک جی ٹھیک۔ ملک ثاقب آف کٹیڑا، بھائی عرفان حیدر صاحب، بھائی عرفان حیدر نسوکا، بھوانہ چنیوٹ، بھائی دا حکم۔ جی ٹھیک۔ اور ملک کامل عباس صاحب بلومار ہال ڈیوٹی راولپنڈی۔ توجہ میڈے ول رکھنی، نال نال ٹرو، چار دوہڑے پڑھ کے میں سٹیج چھوڑ دیواں۔ انہاں دی بندہ کوئی بھنڈی مکائے چا اٹھی کے، دو بندیاں دی۔ جی، بن گیا۔ ملک فیضان حمڑ آف درابی، بھائی دی نذر، بھائی وحید ودن آف درابی، کہ رویں نال ہمیشہ جند جیوی، نہ مکھ پرتائیں، بندے بہوں سڑدن۔ واہ واہ۔ میں طاہر دے ہتھ تے ہتھ رکھ کے کیتے قول نبھائیں، بندے بہوں سڑدن۔ بھائی جان۔ تھوڑا غور کرو، مینوں یاد نہیں صحیح سی نا۔ بھائی وحید ودن آف درابی، بھائی فیضان دی نذر، بالکل نواں دوہڑا کہ جدے اج کل چوکھا تنیا وطن اے گڑھ سانگا سجن ادائیں لے۔ بھائی طلال ڈار، جدے اج کل چوکھا تنیا وطن اے گڑھ سانگا سجن ادائیں لے۔ میرا خلق پسند نوں غیراں دے، ونج بے شک کول پناہیں لے۔ میں طاہر جناب نوں کداں کوئی ڈکیا اے، جھوٹے سکھ دے مردیاں تائیں لے۔ جے میرے پیار دی قید اچ دم گھٹدا ای تاں ونج کھلیاں سجن ہاوائیں لے۔ واہ واہ، کیا بات ہے۔ دو لگدیاں دا بے حد آپس وچ تعلق آ، بڑا جی پیار، بے حد محبت۔ بچپن توں ہی بیلی آئے، کسے وجہ توں نہ انہاں دا آپس وچ نکھیڑا ہو گیا۔ میرے توجہ کرنی میرا بھرا، کدے ساڈے تے وی رت آئی تے ساڈے تے وی کہیں دی نظر نہیں ہٹنی۔ ٹائم دی گل ہے، میڈے تے توجہ کرو، میں تساں دوہڑے سناؤں انشاءاللہ۔ سنگت والے بندے بیٹھے ہو، توجہ کرنی۔ بھائی جازی گوندل، بھائی رستم جایا صاحب، او کسے وجہ توں نہ انہاں دا آپس وچ پھٹاندرا بن گیا۔ اس توں بعد کافی عرصہ گزر گیا، بچپن وچ نکھڑے۔ کافی عرصے توں بعد جیہڑا محبوب ہے، او بڑا وسدا آ، تے جیہڑا پیار کرن والا ہے، او تاں دل دے ہتھوں مجبور جے ہونا، تے جیہڑا چھوڑ ویندا، اوہی چھوڑ ویندا جیہدی نبھنی ہووے، جیہدی نبھنی نہیں، او کتھے چھوڑ سکدا۔ بہرحال، او بھائی جان نکھیڑا بن گیا۔ کافی عرصے توں بعد نا، او جیہڑا محبوب ہے، اس تے بے حد بھیڑا ٹائم آ گیا، اس حد تک بھیڑا ٹائم آ گیا کہ او پنن تے تل گیا۔ میرے نال سفر کرنا، انشاءاللہ چس آسی۔ اس تے بھیڑا ٹائم آ گیا، اوہدا جیہڑا دوآ بندہ اس تے چنگا رت ول سوادی، او کاسا چا کے پنن تے لگ گیا۔ بھائی نوید عباس صاحب، ہک دیہاڑے ہک علاقے چ پنینا ودنا نا، اس علاقے تساں رات آ گئی، رات آ گئی۔ اس آکھیا بھئی کدائیں رات رہی تے رات نبھائیں۔ او جناب ہک دور اساں ہک بتی بلدی نظر آئی، اس ونج کے نا تے اس بھائی چلو اج اتھے ہی رہ پوندے آں، ڈار بھرا گپاں نہیں کرنیاں۔ او جناب ونج کے دروازہ کھڑکایا، نماشاں the time آیا، وت جے ٹائم کٹانگیاں جائیں تے دروازے کون کھلیندا؟ اس دروازہ کھٹکایا نا جیلے بھائی مانی، تاں اندرا بندہ جیہڑا اس اندروں نا دروازہ کوئی نہیں کھولیا، دروازے دے اندر ہی کھڑا ہو کے استاد امیر سلطان صاحب اس کوں پچھدا بھئی، بوہے کون اے طاہر نماشاں ویلے کھڑکائی اے آن حویلی؟ واہ واہ۔ بوہے کون اے طاہر نماشاں ویلے کھڑکائی اے آن حویلی؟ بھلا وتنے یا اس وقت کویلے پھٹ گئی اے سنگت سہیلی۔ اور ملک صاحب، کرے نہیں محسوس اندازہ لایا اے، ہائی میتھے ہی رت البیلی۔ اکثر اسے ٹائم کریندی اے حملے ہسڑاں دی فوج مریلی۔ واہ واہ۔ اس جلے گل پچھی، باہر دا جیہڑا محبوب، توجہ کرنی، محبوب کھڑا ہے نا، پرانے وقتاں دا، اس دی آواز پہچان لئی، با بندہ او آ جس نال نکھیڑا بنائی۔ بہرحال دروازہ تاں کوئی نہ کھلا، اس بعد باہروں کی آکھیا، توجہ کرنی۔ او باہروں اس نوں پیا آہدا بھئی میتھے ڈر، میتھے ہجر دی فوج دا قبضہ ہے، مقبوضہ ملک دا شیر آں۔ توجہ کرنی، اس پیا نا، میتھے ہجر دی فوج دا قبضہ ہے، مقبوضہ ملک دا شیر آں، جیہڑی ساحل تائیں نہ اپڑ سگی، میں او بدقسمت لہر آں۔ واہ واہ۔ اور کسے بشر غریب دی اجڑی دھی دا میں بے فائدہ حق مہر آں۔ اور جیندے ہاں توں کل تائیں سر نہ اچیندا، بوہا کھول میں سگواں طاہر آں۔ بوہا کھول میں سگواں طاہر آں۔ زوردار۔ بہت شکریہ۔ ہک منٹ بھائی، ہک منٹ۔ جلے اس آکھیا نا، بوہا کھول میں سگواں طاہر آں، اس جلے گل کیتی، مڑ تاں مجبوری بن گئی نا۔ دل جیہڑا او وت بھاویں بندہ جیڈا بڈھا ہو ونجے، دل جوان ہی رہندا۔ ہر کسے دی کوئی نہ کوئی جان ضرور ہوندا۔ بہرحال، اس بھائی جان دروازہ کھولیا، دروازہ کھولیا، اس دا وسدا ویلے دا محبوب، بھیڑے حال، پاٹے ہوئے کپڑے، کھلرے ہوئے وال، ہتھ اچ کاسا۔ اس تے بڑی رت آئی، تے بعد جلے او رنگ ویکھے، اس تساں ویکھ کے پیا نا بھئی میڈا حق تاں نہیں، پر ہک گل پچھداں، کیہڑی چاہ توں پندا وتنا ایں؟ ملک صاحب، توں تاں طاہر اوں مالک شاہیاں دا، کیویں راہ توں پندا وتنا ایں؟ اگلی گل تے توجہ بھئی، تیڈی شکل تے پنن دا جوڑ تاں کوئی نہ۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بھائی جان، کئی شکلاں ایہہ ہوندیاں نیں، خوبصورتی ویکھن والے دی اکھ چ ہوندی۔ تیڈی شکل تے پنن دا جوڑ تاں کوئی نہیں۔ ملک صاحب، کیہڑے پھاہ توں پندا وتنا ایں؟ اے کیویں پھلاں جیہے ہتھاں وچ کاسا چا کے جا جا توں پندا وتنا ایں؟ اس پچھیا، کیوں پندا وتنا واں؟ تس دسا با میں کیوں پندا وتنا بالی صاحب؟ اس آکھیا، توں آ ترکہ ہاؤں میڈی زندگی دا، لٹوا کے پچھدا ایں کیوں پندا؟ یار، توجہ کریں۔ توں آ ترکہ ہاؤں میڈی زندگی دا، لٹوا کے پچھدا ایں کیوں پندا؟ ہتھیں خودداری دے بشیر نوں مروا کے پچھدا ایں کیوں پندا؟ واہ واہ۔ اور دے ہجر دا کاسا در در توں پنوا کے پچھدا ایں کیوں پندا؟ پہلے آپ چا طاہر نوں لولیاں کیتا ہی، پرچا کے پچھدا ایں کیوں پندا؟ واہ واہ، کیا بات ہے۔ جی۔ انج ہوندا۔ کئی کون ہے؟ کھوتی موئی جابریاں تے فیصل اقبال۔ اچھا بھائی، آخری بالکل غزل، اس توں بعد اجازت۔ ملک اصغر مانی حمڑ آف درابی، ملک نعمان حمڑ آف درابی، ملک ابرار آف درابی، بحکم ملک مظہر عباس آف درابی۔ اے فرمائش جیہڑی میں انہاں دی نذر غزل کر دینا۔ سجن، طلال ڈار، سجن ہکو، تیڈا اپنا ظرف، ساڈا اپنا ظرف، توں سانوں ہک نظم جیہی سنائی، اسی تینوں سنا دینا غزل۔ سجن ہکو زمانے تے میں زندگی وچ بنایا ہا۔ واہ واہ۔ ملک صاحب، سجن ہکو زمانے، اے حقیقت گل نے۔ بھائی، سارے شعراء میرے واسطے بڑے قابل عزت، قابل احترام ہن، لیکن نہیں، اے میں اج گل دسنی۔ لیکن ہر بندے دے نا دل وچ بے حد خانے نے، اس تے بے حد وال ول۔ سائنس وچ ونجو تو پتہ لگدا وا، اے مخصوص خانے ڈار دی جا وے۔ چلو، او ہک مداری آئی سٹیج دی، اس توں بعد سانوں پیارا بھی کوئی نہیں۔ سجن ہکو زمانے تے میں زندگی وچ بنایا ہا۔ واہ واہ۔ اوہدے دکھ سکھ دا بھارا وی خدا شاہد اے چایا ہا۔ اور اس اج کے کیتا، میرے اندر تاں بچپن توں اے جذبہ ہا وفاواں دا، اسے پاروں محبت نوں میں رت دے کے بچایا ہا۔ اور او اج کل بہہ کے غیراں وچ گلے میرے کریندا اے۔ واہ واہ۔ او اج کل بہہ کے غیراں وچ گلے میرے کریندا اے، جینوں میں اپنی اکھیاں تے سدا تھپ کے سوایا ہا۔ ڈار جیہڑا ملک صاحب کہ جیہڑا ہوشیار بن بن کے چالاکی مینوں وکھیندا ہے، ایہو جہے کئی مکاراں نوں میں انگلی تے نچایا ہا۔ واہ واہ۔ اور میں اس پڑ دا کھلاڑی ہاں، میں اس پڑ دا کھلاڑی ہاں، جیہڑے میدان دے اندر وڈے کھڈکار جنیاں نوں میں کئی واری ہرایا ہا۔ اور ملک صاحب، بھاویں حالات جتنا وی مینوں کنگال کر سٹیا ہے، میں گاہنے رکھ کے زندگی نوں پریتاں نوں نبھایا ہا۔ ڈار رل کے سنگ شریکاں دے او مینوں دھونساں وکھیندا ہے، جینوں دل دے محل اندر، جینوں دل دے محل اندر میں جا دے کے رہایا ہا۔ اور اوہا مینوں سبق دیندا ہے عجب گل اے بے باکی دا، جینوں بولن تے چالن دا میں طاہر ول سکھایا۔ واہ واہ، کیا بات ہے۔ ہاں، جلدی دسو۔ مکو۔ کی نام تہاڈا؟ بھائی وقاص المعروف کاشی، جناب دا حکم۔ اللہ عزت جہان توں ودھ دتی اے، ڈٹھی بیٹھا ملک تے بہہ کے۔ او توں تاں کملیا اپنے جوگا ہی نہ، میرا بھرم ونجاونا تیں کے۔ اور کیہڑی گل دا مان ای طاہر توں وکھرا؟ بھلا سوچ تاں سہی توں ہیں کے؟ او ساڈے تذکرے غیر دی محفل وچ، منگاں ہور خدا توں میں کے؟ واہ واہ، کیا بات ہے۔ بہت مہربانی جناب ملک ابرار رئیس اعظم آف راوی، حوصلہ افزائی دے بے انتہا شکر گزار۔ اللہ تعالیٰ جناب دی زندگی دراز کرے گی۔ اناؤنسر ملک طاہر اعوان بتڑ، اللہ پاک جناب نوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ دعا گو جناب ملک وارث، ملک طارق اعوان، ملک طارق اعوان بھرپر، بھائی نعمان احمد درابی بھراواں دا حکم، اک دوہڑا۔ اللہ پاک گواہ ہے، اج توڑی کیتی غلط بیانی کوئی نہیں۔ واہ واہ۔ تیڈے ذات دے بارے طاہر دے دل وچ اکا ککھ بے ایمانی کوئی نہیں۔ میرے لڈاں تینوں مغرور چا کیتا ہے، توں یوسف ثانی کوئی نہیں۔ جے توں میتھوں پھٹ کے رہ سکدا ہے تاں ایڈی مینوں پریشانی کوئی نہیں۔ واہ واہ، کیا بات ہے۔ جی جی، ٹھیک، میں نوکری کی۔ جی دسو۔ ٹھیک۔ بھائی میرے محترم ملک ساجد، ملک ساجد آف تلہ گنگ بھائی دا حکم۔ ملک صاحب، کہ متھے جدن وی لگیاں فکر دیاں تیرے گل اچ پھندیاں ڈٹھیاں۔ واہ واہ۔ او توں طاہر دے بارے کے جانے، توں جو صرف پابندیاں ڈٹھیاں۔ اور تلہ گنگ والیا، ساری جا تے باجاں بجدا وتیا ہے، تیں کداں کوئی دندیاں ڈٹھیاں ہن؟ اور تیرے کل میڈے سامنے پر نکلے، تیں کداں بلندیاں ڈٹھیاں؟ واہ واہ، کیا بات ہے۔ جی دسو۔ چوہدری فیصل رضا تھوہا بہادر بھائی جان فرمائش، بس کرو، پچھے شاعر بیٹھے۔ چوہدری فیصل رضا تھوہا بہادر، مل وجو آ سجن تاں آ ویندا، جھٹ بت لا چار سکون اچ۔ اکھیں تک تک چٹیاں ہو گئیاں ہن، رہیا اگلا تاں نہیں خون اچ۔ ودی روح ولسیندی اے ہک ہک پل تہاڈے پیار دے طاہر جنون اچ۔ اے کداں چن تشریفاں لے آسو میرے دل دی وادی سون اچ۔ میرے محترم بھائی نعمان احمد آف درابی بھائی اک حکم کر گئے۔ ہووے، بڑا پرانا میرا دوہڑا ہے، ہووے شوق جے بال کے سیکن دا، نہ کاٹھ بنائیے دشمن۔ واہ واہ۔ برسات دے نال پیار ہووے، نہ ہاٹھ بنائیے دشمن۔ ہووے جگرا طاہر تاں پنج ست نہیں، 60 62 بنائیے دشمن۔ بد نسلے سجن توں بہتر ہے ہک راٹھ بنائیے دشمن۔ واہ واہ، کیا بات ہے۔ دوہڑا چوہدری عظیم جٹ گوندل آف ڈڈیال بھائی دا حکم۔ ساڈے طاہر عروج دی لسک کے بدلی، جداں کڑکی ادن سواد آسی۔ ساڈے خوف توں روح ساڈے دشمناں دی، جداں پھڑکی ادن سواد آسی۔ صابر بھائی، دنداں ہیٹھ دبا کے ہر اک شے، جداں رڑکی ادن سواد آسی۔ اجاں دھوں اے نکی نکی دکھدی دا، جداں بھڑکی ادن سواد آسی۔ جداں بھڑکی ادن سواد آسی۔ سامعین محترم، خوش آمد نے۔ اک دفعہ بھکھی والے دے ناں تے زوردار تاڑی ہونی چاہیدی ہے۔ واہ بھکھی والیا واہ، زندگی دراز ہووی۔ بڑی مہربانی جناب ملک وارث صاحب چٹہ وادی سون، ملک ساجد آف تلہ گنگ، ملک احسن آف اتار، پکا یارانہ جناب پنجابی شاعر ملک طاہر محمود اعوان آف بھکھی۔ ملک عثمان، ہال آف ملیشیا با فرمائش ملک تحسین، جناب دا حکم۔ حمزہ ویر صاحب آف درابی۔ بھائی جان، اساں پڑ دی ہار دی قبر دے کتبے کڈھ اپنی رت نم چھوڑن۔ چنگے بھرم دی تیر کدھوڑیاں توں لے لڑھے ہوئے وت نم چھوڑن۔ اساں ہر میدان وچ دشمناں نوں دے ستھری مت نم چھوڑن۔ تساں اجے تائیں صرف ورینڈیاں لتیاں، اساں چھت دے چھت نم چھوڑن۔ واہ واہ، کیا بات ہے۔ ملک انصر عباس آف درابی، ملک علی رضا آف درابی۔ ایہہ دوہڑا میں کوئی ہور پڑھ چھوڑنا۔ ملک انصر عباس آف درابی، ملک علی رضا آف درابی۔ بھائی جان، پدھ کوئی نہ، پدھ کوئی نہ پیڈیاں پیراں تے بھائیوال کھلوتا رہیا۔ ملک صاحب، ناہی ساج دے کاٹھ نوں گھن لگنا سجوال کھلوتا رہیا۔ اور ہائی کھیڈ اخیر تے اپنی ہوئی بن ڈھال کھلوتا رہیا۔ ٹنگی راہندی تیر جہان تے کل جھٹ نال کھلوتا رہیا۔ واہ واہ، کیا بات ہے۔ بھائی جان، ملک وارث آف چٹا، ملک ساجد آف تلگنگ، ملک احسن آف اتار، اور انہاں دی نذر بھائی جان کہ جیہڑے ہن سرمایہ زندگی دا تھی اوڈھر گئے دس دس کے، ساڈا ادن دا آکھدے پاک چنہاں توں ودا ڈھاندا اے لہو رس رس کے۔ جیویں شیش محل وی ڈھہہ ویندن کچے ایریاں توں ہس ہس کے، انج تیر حیاتی گل کیتی کم ظرفاں تے وس وس کے۔ واہ واہ، کیا بات ہے۔ سامعین محترم۔